الحمدللہ وحدہ والصلاة والسلام علی عبادہ الذین اصطفیٰ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فأنزل السکینۃ علیہم وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِیبًا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے جو ساری کائنات دا خالق ہے، مالک ہے، رازق ہے، لا تعداد انگنت بے شمار درود و سلام آمنہ دلال امت دے غمخار کل نبیان دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو آج دی یہ محفل، آج دی یہ کانفرنس عظمت صحابہ و اہل بیت دے حوالے دے نال اپنی کامیابی دی طرف رواں دوائیں دعا ہے کہ اللہ مالک جو علماء کرام بیان کرن اللہ سنا کے صحیح معنی دے اندر عمل کرن دی توفیق عطا فرمائے اور اس کانفرنس دے اندر جنہ نوجوان ساتھیاں نے ہر قسم دی محنت کیتی ہے اللہ رب العالمین اونا دی محنت نو قبول فرمائے جوانیاں دے اندر اللہ برکت پیدا فرمائے کاروبار اندر اللہ برکت پیدا فرمائے اللہ ساڑھے نوجوانہ دے دلان اندر صحابہ کرام دی اہل بیت دی محبت پیدا فرمائے میرے دوستو میرے بزرگو اللہ رب العالمین نے قرآن پاک اندر نبی پاک دی شان بیان کیتی ہے اس قرآن اندر اللہ رب العالمین نے سونے دا حسن بیان کیتا ہے اس قرآن اندر اللہ رب العالمین نے آپ علیہ السلام دے جہاد دا ذکر میرے نبی دی نماز دا ذکر اس قرآن اندر اللہ رب العالمین نے نبی علیہ السلام دے غزوات دا ذکر اور ایسے قرآن اندر اللہ پاک نے آپ دے اصحاب دا ذکر بیان فرمایا ہے آپ دی اہل بیت دا ذکر بیان کیتا ہے جی میں میرے مصطفیٰ دی شان آلہ ہے ایسے طرح ہی میرے نبی دے اصحاب دی شان بھی آلہ ہے میرے نبی دے اہل بیت دی بھی شان آلہ ہے اہل بیت دے نال بھی ساڑھا پیار ہے نبی پاک دے اصحاب نال بھی ساڑھا پیار ہے جڑا نبی پاک دے صحابہ نال پیار نہیں کرتا وہ بھی مسلمان نہیں تے جیڑا آپ دی اہل بیت نال پیار نہیں کردا وہ بھی مسلمان ہے اللہ پاک دا قرآن
اونا دے بارے اندر رب العالمین نے قرآن اندر صحابہ دا تذکرہ بیان کیتا، اہل بیت دا ذکر کیتا، اور اللہ رب العالمین نے بڑے جگہ تے قرآن پاک اندر نام آپ علیہ السلام دے اصحاب دا اللہ پاک نے دفاع کیتا ہے۔ جے مکے دے کافران نے نام صحابہ کرام بے وقوف کیا، اللہ پاک نے خود جواب دیتا۔ اللہ پاک دا قرآن کہہ رہے آئے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔ مکے دے کافر کے اندر نے اسی اس طرح ایمان لے کے آئیے جی میں نبی دے صحابہ لے کے آئے نے، اتہائی بے وقوف نے۔ اللہ اکبر اللہ پاک جواب اندر فرمان دینے الا انہم ہم الصفاؤن، سونے آم تیرے یار بے وقوف نہیں، اے جڑے بے وقوف اینانوں کہہ رہے نے اصل اندر حقیقت اندر اے ہی بے وقوف نے۔ اللہ پاک دا قرآن صحابہ دا خود دفاع کر رہے آئے، جڑے صحابہ نو برا کہہ رہے نے اللہ پاک اونا نو برا کہہ رہے نے، جڑے صحابہ نو بے وقوف کہہ رہے نے اللہ پاک اونا نو بے وقوف کہہ رہے نے۔ تے صحابہ کرام دے بارے اندر اللہ پاک دا قرآن کی کہہ رہے آئے، فرمایا اولائک حزب اللہ الا ان حزب اللہ ہم المفلحون۔ کہتے اللہ پاک نے صدیق دی صداقت دا تذکرہ بیان کیتا تے فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ تے کہتے اللہ پاک نے قرآن پاک اندر فروق دی عدالت دا تذکرہ بیان کیتا ہے تے آپ اللہ پاک نے گوائیاں دے چھڑیاں نے، فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ تے کہتے اللہ پاک نے پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے بارے اندر تے آپ دے نال پیار کرنے والے دے بارے اندر اللہ کریم فرمان دینے لقد رضی اللہ عن المومنین لقد رضی اللہ عن المومنین۔ اے جدو آیت کریمہ دا نزول ہویا اس مجمع دے اندر اس محفل دے اندر ابو بکر صدیق بھی موجود نے، پیارے عمر فاروق جناب علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ 1400 صحابہ میرے نبی دے تشریف فرمانے آپ دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت فرما رہے نے، آسمان والا قرآن نازل فرما رہے آئے، فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ کہتے اللہ پاک نے ابو بکر صدیق پیارے عمر فاروق عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ علی حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ مال انہاں چواں یاران دا تذکرہ ایک آیت اندر اللہ پاک نے کٹھیاں دا ذکر بیان کر دیتا ہے، فرمایا محمد الرسول اللہ۔ اچھی کہہ دو اللہ پاک نے قرآن اندر ابو بکر عمر عثمان علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہما سارے صحابہ دا تذکرہ اللہ دا قرآن بیان کر رہے آئے۔ میرے دوستو جی میں قرآن اندر شک کوئی نہیں، آپ کی ذات اندر شک کوئی نہیں، اسی طرح صحابہ دے ایمان اندر شک ہو سکدا۔ اللہ پاک فرمان دینے لقد رضی اللہ
عن المومنین، اچھی کہہ دو، جڑے صحابہ نو مومن کہندے ماندے نے اچھی کہو سبحان اللہ۔ نبی دے صحابہ چارے یار ویکھ لین، انہاں چوہاں نال کر کے پیار ویکھ لین۔ محمد الرسول اللہ والذین معہون اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود، سیماہم فی وجوہہم من اثر السجود۔ اللہ پاک نے نبی دے چوہاں یاران دا تذکران اس آیت اندر بیان کر دیتا ہے۔ اللہ اکبر، اللہ تے اللہ والا نبی پاک دے نا چوہاں یاران دے پیار اندر محبت اندر بڑے پیارے جملے کہندا ہے، کہندا نبی دے صحابہ چارے یار ویکھ لین، انہاں چوہاں نال کر کے پیار ویکھ لین۔ اور نبی تے صدیق دام، اور نبی تے صدیق دام پیار پہ گیا، انہاں چوہاں وچوں نمبر صدیق لے گیا۔ تے نبوت دا جس چایا پار ویکھ لین، انہاں چوہاں نال کر کے تو پیار ویکھ لین۔ نبی دے صحابہ چارے یار ویکھ لین، انہاں چوہاں نال کر کے تو پیار ویکھ لین۔ نبی نے سی منگیا، اللہ نے سی گلیا، نبی نے سی منگیا تے اللہ نے سی گلیا، آ کے صحابہ دے سانگ سی اور لیا، شانہ والا عمر جرار ویکھ لین، نبی دے صحابہ چارے یار ویکھ لین۔ او اینا چوہاں نال کر کے تو پیار ویکھ لین، نبی دے صحابہ چارے یار ویکھ لین۔ شرم و حیا نال اور زندگی نبائی جس، دولت اسلام دی خاطر لٹائی جس۔ کون؟ سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، جنہ دے بارے اندر میرا نبی فرمان ما در عثمان ما عمل بعد اليوم، عثمان آج تو بعد تو نیکی کریں یا نہ کریں، میں محمد تینو جنت دی ضمانت دے رہے آئیں۔ میرے نبی فرمان عثمان مال چاہیدہ ہے، اللہ دے رسول حاضر آ فرمان دینے اے مسجد واسطے جگہ چاہی دیئے، سونے محبوبہ عثمان حاضر، اللہ دے رسول فرمان اے مٹھے پانی والا کنواں جیڑا ہے، یہ دی مومنہ نو ضرورت ہے۔ حضرت عثمان کہندے نے سونے سودا تُسی کر لو، پیسے میں ادا کر دینا۔ تے میرے نبی فرماندے نے عثمان فی الجنان، جے بدر والے انو اللہ پاک نے کہ آئے انہاں دی جیب اندر میں جنت دے ٹکٹ پا دیتے نے۔ تے میرا عثمان اس جنگ دے اندر شامل کوئی نہیں، پر عثمان والا میرے نبی عثمان والے دے حکم دے نال آ فرماندے نے عثمان جے تو بدر اندر شامل بھی نہیں ہویا، لیکن تیری اونی شان ہے جنی بدریاں دی شان ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں 22 مرتبہ میرے نبی نے جنت دی بشارت سنائیے، شہادت دی پیش گوئی سنائیے۔ اللہ اکبر، اللہ میرے نبی نے عشرہ مبشرہ نو جے جنت دی بشارت سنائیے۔ تیسرے نمبر تے آپ فرماندے نے عثمان فی الجنہ، جے کنواں پانی والا خرید کے دیتا ہے آپ فرماندے نے عثمان فی الجنہ، جے مسجد نبی دی جگہ خرید کے دیتی ہے آپ فرماندے نے عثمان فی الجنہ، جے جنگ تبوک واسطے مال جمع کروایا ہے آپ فرماندے نے عثمان فی الجنہ، جے میرے نبی دی چولی دے اندر لے آکے میرے دوستو درہم دینار چھٹے نے آپ فرماندے نے ما در عثمان ما ملا بعد اليوم
تے جے میرے نبی تشریف فرمانے آپ اپنی پنڈلی نو کج لیندے نے صحابہ کہندے نے سونے آن سارے آئے نے اسے حالت اندر آپ فرماندے نے عثمان دا میں کیوں نہ حیا کراں جے دا حیا اسمان دے فرشتے بھی کر دینے شرم و حیا نہ لے زندگی نبائی جیسے شرم و حیا نہ لے اور زندگی نبائی جیسے شرم اللہ ساڑھے نوجوانوں بھی شرم و حیا نصیب فرمائے اور ویرو نبی پاک نے فرمایا الحیاء من الایمان حیا ایمان دا حصہ ہے جے دی اندر حیا ہے او دی اندر ایمان ہے تے میرے نبی فرماندے نے میرا عثمان بڑے ہی حیا والا ہے میرے عثمان دے دل اندر ایمان ہے تے اللہ پاک دا قرآن کی کہہ رہے آئے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ شرم و حیا نہ لے اور زندگی نبائی جیسے دولت اسلام دی خاطر لٹائی جیسے دیوے چندہ اونٹھاں دی اتار ویکھ لیں نبی دے صحابہ چارے یار ویکھ لیں اوے نہ چوہاں نہ کر کے پیار ویکھ لیں نبی دے صحابہ چارے یار ویکھ لیں فاطمہ دا شوہر علی المرتضی کیا دو سبحان اللہ علی رضی اللہ تعالیٰ عنہ ساڑیاں کھاندے تارے نے علی رضی اللہ تعالیٰ عنہ سانو جان نالوں زیادہ پیارے نے علی رضی اللہ تعالیٰ عنہ دی شان بیان کرنا اونا دی عظمت بیان کرنا ساڑھے ایمان دا حصہ ہے ساڑھے دل اندر 1,44,000 صحابہ دی محبت ہے جنہوں نبی پاک فرما گئے نے جنہاں نے کلمہ پڑھے آئے آپ نے فرمایا لوگوں سن لو لا تسبوا اصحابی میرے صحابہ نو گالی نہ دو فرمایا انہاں دے وچوں ایک بندہ ایک مٹھ دے برابر خرچ کرے فرمایا کوئی عام مومن بندہ جیڑا ہے نا مسلمان ساڑھے ورگا احد پہاڑ دے برابر خرچ کرے آپ فرماندے نے میرے صحابہ دے ایک مٹھ دے برابر جیڑا اللہ دے راستے اندر خرچ کیتا ہے احد پہاڑ جنہ مال خرچ کرنے والا انہاں دی شان نہیں پہنچ سکتا اللہ احد پہاڑ کنے میلان دے اندر آپ فرماندے انہاں مال کوئی خرچ بندہ کرے تے میرا ایک صحابی ایک مٹھ خرچ کرے اللہ اکبر اللہ فرمایا تو آڈا احد پہاڑ دے برابر خرچ کرنا ایک پاسے تے میرے صحابی دا چند کلو 2 کلو مال اللہ دے راستے اندر خرچ کرنا احد پہاڑ نالوں زیادہ اللہ اجر و ثواب عطا کر دیں فاطمہ دا شوہر علی المرتضی کیا دو سبحان اللہ تھکے تھکے لگ دے ہوئے تے پروگرام شروع ہویا الحمدللہ علماء کرام تشریف لے آ چکے نے اللہ پاک دی رحمت دے نال انشاءاللہ آج اللہ دا قرآن بیان ہوئے گا نبی دے صحابہ دی عظمت بیان ہوئے گی اور اہل بیت دی شان بیان ہوئے گی اور جڑے کہندے نے کہ نبی دے صحابہ تے اہل بیت دا پیار نہیں کہ پیار نہیں کر دے محبت نہیں کر دے الحمدللہ وہ میرے دوستو سن کے اللہ دی رحمت دے نال اے اقرار کرنگے جے کوئی صحابہ دی عظمت بیان کر سکتا ہے صحابہ دی شان بیان کر سکتا ہے علی رضی اللہ تعالیٰ عنہ دی جے کوئی بہادری بیان کر سکتا ہے اہل بیت دے نال محبت دا جے کوئی اظہار بیان کر سکتا ہے تو اہل حدیث ہی بیان کر سکتا ہے الحمدللہ اہل حدیث نبی پاک دے صحابہ نال بھی پیار کر دینے نبی پاک دی ازواج نال بھی پیار کر دینے اور نبی پاک دی اہل بیت نال بھی نبی پاک دی اہل بیت کیڑی ہے علی رضی اللہ تعالیٰ عنہ حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہما میرے نبی دے گھر والے نبی پاک دیاں بیویاں فاطمہ دا شوہر علی المرتضی جیدہ انتخاب کیتا سونے مصطفیٰ فاطمہ دا شوہر علی المرتضی
جیدہ انتخاب کیتا سونے مصطفیٰ علی شیر حیدر قرار ویکھ لیں نبی دے صحابہ چارے یار ویکھ لیں اوے نا چواں نال کر کے تو پیار ویکھ لیں نبی دے صحابہ چارے یار ویکھ لیں اینا چواں دے وچوں اللہ پاک نے فضیلت عطا فرمائیے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. آؤ سنو ایک حدیث سنا کے اپنی بات نو ختم کران. ایک دن آمنہ دلال اپنے صحابہ اکرام اندر تشریف فرمانے اللہ اکبر اللہ صحابہ دا مجمع لگا ہویا ہے. آپ نے صحابہ اکرام دے اندر آپ فرماندے نے من اصبح منکم الیوم صائمن اج تواڈے وچوں کون ہے جنہیں روزہ رکھے آئے. سارے صحابہ بیٹھے ہوئے نے. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو کے کہندے نے محبوب پیغمبر جی میں وہ بندہ جنہیں آج روزہ بھی رکھے آئے. آپ فرماندے نے کون ہے تو آڈے وچوں جنہیں کسے مسکین نو کھانا کھلایا ہے. سونے محبوبہ میں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنے محلے دے اندر ایک مسکین نو کھانا بھی کھلا کے آیا. آپ فرماندے نے کون ہے جڑا تواڈے وچوں کسے بندے دی تیمارداری کر کے آیا ہے بیمار بندے دی بیمار پرسی کر کے آیا ہے پتہ لے کے آیا ہے. سارے صحابہ تشریف فرمانے. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھڑے ہو جاندے نے کہندے نے محبوبہ آج میں بیمار بندے دی تیمارداری بھی کر کے آیا. آپ فرماندے نے کون ہے جڑا تواڈے وچوں اج کوئی بندہ کسے دی نماز جنازہ پڑھ کے آیا ہوئے. اللہ اکبر اللہ. سارے صحابہ تشریف فرمانے. ابو بکر فرماندے نے سونیا اج میں ایک بندے دی نماز جنازہ بھی پڑھی ہے. میرے نبی فرمان کھانا کون کھوا کے آیا؟ ابو بکر صدیق کہن سونیا میں کھلا کے آیا. تیمارداری کون کر کے آیا؟ سونیا میں کر کے آیا. آپ فرمان بیمار بندے دی بیمار پرسی کون کر کے آیا ہے؟ نماز جنازہ کون پڑھ کے آیا ہے؟ آج روزہ کنے رکھے آئے؟ ابو بکر صدیق فرماندے نے سونیا ایک کم میں کر کے آیا. تے میرے نبی فرماندے نے ابو بکر سن لیں صحابہ سن لو جڑے ابو بکر نے عمال کیتے نے اے جنتی بندے دیاں صفات نے اے جنتی بندے دیاں نشانیاں نے. اے سارے کام جے دے اندر پائے گئے نے. فرمایا وہ بندہ جنتی ہے. تیمارداری بھی ابو بکر کر کے آئے نے. جنازہ بھی اج ابو بکر نے پڑھے آئے اور بیمار بندے دی بیمار پرسی بھی کیتی ہے. میرے ابو بکر نے روزہ بھی رکھے آئے. آپ فرماندے نے جنتی بندے دیاں صفات نے. فرمان ہمارے کون نے؟ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. آپ فرماندے نے یہ جنتی بندے دیاں صفات نے. جنتی بندے دیاں میرے نبی نے شان بیان کیتی ابو بکر دی. جبریل بھی شان بیان کرن ابو بکر دی. اللہ بھی شان بیان کرے ابو بکر دی. آمنہ دلال معراج والی رات اسمان تے پہنچے نے. آپ فرماندے نے جبریل اے راتوں رات دا سفر جیڑا میں کر کے جا رہے ہاں مکیوں آیا بیت اللہ تو بیت المقدس تک بیت المقدس تو سدرۃ المنتہا تک. جبریل میں ہن واپس جا رہے ہیں تے کیڑا بندہ میری تصدیق کرے گا کون منے گا؟ اور جبریل نوریاں دا سردار کہندا ہے سونیا اور کوئی منے یا نہ منے ابو بکر صدیق ضرور منے گا. فرمایا ابو بکر ضرور تصدیق کرنگے. اللہ اکبر اللہ. تو میرے نبی نے آ کے دسیا ابو جال نو راتوں رات میں بیت اللہ تو بیت المقدس تک بیت المقدس تو سدرۃ المنتہا تک میں سیر کر کے آیا. ابو جال کہندا جے 10 بندے کٹھے کراں تے اے محمد صلی اللہ علیہ وسلم پھر یہ بات کہو گے؟ آپ فرماندے نے پورا مکہ ہی لایا محمد پھر بھی یہ بات کہنے واسطے تیار ہے. حضرت ابو بکر صدیق دے متھے جا لگا ابو جال بے ایمان جا کے کہندا 10 کوئی انسان ہو کے کوئی بشر ہو کے یہ بات کہ میں بیت اللہ تو بیت المقدس تک بیت المقدس تو سدرۃ المنتہا تک 7 آسماناں دی سیر کر کے آیا. 10 ابو بکر گل منن واسطے ذہن ماندا ہے.
ابو بکر فرماندے نے تینوں کون کہہ رہے آئے؟ کہندا تیرا یار محمد کہہ رہے آئے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایویں نہیں پہلا نمبر ملیا، فرماندے نے ابو جہل سن لے، جے پورا مکہ کہہ رہا تے ابو بکر دا انکار ہے، تے جے میرا محمد کہہ رہا ہے تے ابو بکر منن واسطے تیار ہے۔ جے ابو بکر فرماندے نے میرے نبی نے کیا ہے تے اے دے اندر شک ہو سکدا؟ ابو بکر فرماندے نے میرا نبی جھوٹ بول سکدا؟ تے جے میرے نبی نے فرمایا کہ میرا ابو بکر جنتی ہے تے جنتی ہونے وچ کوئی شک ہو سکدا؟ اللہ اکبر۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے بارے اندر اللہ پاک دا قرآن کہہ رہے آئے، فرمایا وَسَيُجَنَّبُ الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِّعْمَةٍ تُجْزَىٰ إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَىٰ وَلَسَوْفَ يَرْضَىٰ۔ اللہ پاک دے قرآن نے پیارے ابو بکر صدیق دی عظمت نو بیان کیتا ہے۔ اللہ اکبر اللہ تے میرے نبی فرمان نے ابو بکر تو صدیق ہے، اسمان والا کہہ رہے آئے سونے تیرا ابو بکر صدیق ہے۔ اللہ اکبر اللہ، جے دی صداقت اندر کوئی شک نہیں، جے دی سچائی اندر کوئی شک نہیں، عتیق بھی ہے جنہوں اللہ پاک نے جہنم دے کولوں آزاد کر دیتا ہے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے دو لقب نے، دو صفتاں پائیاں جاندیاں نے، ایک صدیق ہے دوسرا عتیق ہے۔ صدیق سچ بولن والا، عتیق جنہوں اللہ پاک نے جہنم تو آزاد کر دیتا ہے، جنت دا حقدار بنا دیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے سسر نے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے بارے اندر میرے نبی کو سوال کرنے والا سوال کردا ہے، سونے تو انو کائنات اندر سب تو زیادہ پیار کے دے نالے آپ فرماندے نے مینوں حضرت ابو بکر صدیق دے نالے کہنے والا کہندا سونے عورتاں دے وچوں آپ فرماندے نے ابو بکر دی بیٹی عائشہ دے نال۔ مرداں وچوں سب تو زیادہ پیار مینوں ابو بکر صدیق نالے تے عورتاں دے وچوں عائشہ انہاں دی بیٹی دے نالے۔ اللہ اکبر اللہ۔ ابو بکر صدیق نو اسمان والے نے صدیق آکھے آئے، عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نو اللہ رب العالمین نے خود سلام بھیجے آئے۔ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ تے اسمان والے نے سلام بھیجے آئے، صفائیاں پیش کیتیاں نے۔ میرے دوستو میرے بزرگو، یہ صدیق اسمان والا کہہ رہے آئے، قرآن اندر کہہ رہے آئے، اپنی کلام اندر کہہ رہے آئے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ۔ اللہ رب العالمین مینوں تو آنوں صحابہ اکرام دے نقش قدم تے چل کے زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے، اور صحابہ دی سیرت اپنان دی توفیق عطا فرمائے، صحابہ دے کردار نو اپنان دی توفیق عطا فرمائے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی طرح اللہ سچ بولن دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر اللہ۔ ایک اللہ والے نے بڑے پیارے انداز نال کہا ہے نا، اللہ اکبر اللہ، کہندا ہر چمن چمن ہر کلی کلی، اچھی ایک باری کہہ دو سبحان اللہ۔ صدیق عمر عثمان علی ہر چمن چمن ہر کلی کلی، ابو بکر میرے نبی دے سفر اندر نال، حضر اندر نال، ابو بکر جہاد اندر نال، ابو بکر نماز اندر میرے مصطفیٰ دے نال، ابو بکر کار اندر میرے مصطفیٰ دے نال۔ کون ابو بکر صدیق؟ ہجرت دا سفر دا ساتھی، غار دے سفر دا ساتھی۔ کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ؟ آج مزار دے سفر دا ساتھی ہے۔
کھبے ابو بکر سجے ابو بکر صدیق نے، کھبے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہما، میرے نبی دے ساتھی کل حوض کوثر تے ابو بکر صدیق میرے مصطفیٰ دے نال ہوئے گا، جدو جنت اندر میرے نبی جان گے سجے ابو بکر ہوئے گا، کھبے عمر فاروق ہون گے، آمنہ دلال اگے اگے ہون گے، ابو بکر میرے مصطفیٰ دے نال ہی جنت وچ جائے گا۔ کون؟ ابو بکر صدیق رضی اللہ ہوتا، اتنا گہرا ساتھی، اتنا پیارا ساتھی، اتنا رازدان میرے مصطفیٰ دا، اسے واسطے اللہ والا کہندہ ہے ہر چمن چمن ہر کلی کلیم، ہر نگر نگر ہر گلی گلیم، صدیق عمر عثمان علیم، ایک میرے نبی دا ہم سفر، سونا عائشہ دا بابا ابو بکر، ایک میرے نبی دا ہم سفر، سونا عائشہ دا بابا ابو بکر، جڑا نبی نال پھر گیا گلی گلی، صدیق عمر عثمان علی، دوجا عمر بہادر شیر جوان، جنوں ویکھ کے نسدا یارو شیطان۔ توجہ میرے والے رکھو، یہ بھائی سفیان آئے نے شوارمے والے، تسی سمجھا پتہ نہیں محمد آصف نذیر محمدی صاحب تشریف لے آئے نے، وہ بھی آگے الحمدللہ تشریف لے آ چکے نے۔ اللہ پاک اس نوجوان و استقامت عطا فرمائے، کیا دو آمین یار، یہ دے کاروبار اندر اللہ خیر و برکت عطا فرمائے، یہ دے دین دا اور اللہ دے اندر جذبہ پیدا فرمائے، جس طرح یہ برگر شوارما بڑا لذیذ بناندے نے، اللہ پاک انہوں دین والے اسی طرح ذائقے دار مزیدار کام کرن دی بھی توفیق عطا فرمائے۔ اللہ دی جوانی کہہ دو آمین، اللہ سارے نوجوانوں ہدایت نصیب فرمائے، اللہ نبی پاک دی سیرت عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ آج دے دور اندر اس معاشرے اندر صحابہ کرام دی عظمت دے بارے، نبی پاک دی شان دے بارے یا آپ علیہ السلام دی سیرت دا کوئی پروگرام کرانا کوئی معمولی بات نہیں۔ نوجوان آج انہاں کو ٹائم ہی نہیں نماز پڑھن دا، تو اے دے اندر جذبہ ہے، اللہ رب العالمین قبول فرمائی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ، انہاں دے وچوں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ سب تو زیادہ کی نے شان والے، بولو یار، شان والے، عظمت والے، جنہاں دی شان رب العالمین بیان فرما رہے نے تے آمنہ دلال بیان کر رہے نے۔ اسے واسطے اللہ والا کہندہ ہے ایک میرے نبی دا ہم سفر، ایک میرے نبی دا ہم سفر، سونا عائشہ دا بابا ابو بکر، جیڑا نبی نال پھر گیا گلی گلی، صدیق عمر عثمان علی، دوجا عمر بہادر شیر جوان، جنوں ویکھ کے نسدا یارو شیطان، سونا عمر بہادر رب دا ولی، صدیق عمر عثمان علی، ایک میرے نبی دا نسب العین، عثمان پیارا ذوالنورین، او بیعت کیتی جدی سونے علی، صدیق عمر عثمان علی، صدیق عمر عثمان علی، ہر چمن چمن ہر گلی، ہر چمن چمن ہر کلی کلی، ہر نگر نگر ہر گلی گلی، چوتھا علی بہادر شیر خدا، اچھی بولو، چوتھا علی بہادر شیر خدا، وہ جنہوں لقب بھی ملے آیسد اللہ، علی رب دا ولی نال شیر جلی، علی رب دا ولی نال شیر جلی، صدیق عمر عثمان علی، اے چاروں یارن میرے نبی دے بیلی، چاروں یارن میرے نبی دے بیلی، اے ونڈاں پاؤن والے نو اللہ ہدایت عطا فرمائے۔ اے چارہ یاران دے دل اندر میرے نبی دا اس قدر پہ آرے، اتنے وفادارے، سارے صحابہ نالو اللہ پاک نے چومہ نشان علیحدہ عطا فرمایا ہے۔ اے چاروں یارن میرے نبی دے بیلی، پھول گلاب تے وانگ چمیلی، او پھول گلاب تے وانگ چمیلی، جیڑا ماندہ نہیں ہے نا چارانو، اچھی کہہ دینا، جیڑا ماندہ نہیں ہے نا چارانو، چھالا پیٹ دا پھرے ہو، چھالا پیٹ دا پھرے ہو،
گلی گلی صدیق عمر عثمان و علی ہر چمن چمن ہر کلی کلی رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ صحابہ دے نقش قدم تے چل کے زندگی بسر کرن دی توفیق عطا فرما۔